نبی پاک مکہ مکرمہ دی غار حرا دے وچ موجود نے. آسمان تو جبریل آئے میرے پیغمبر دے کول اصلی شکل اندر اصلی صورت اندر اپنی اصلی وجود اندر. نبی پاک نے پہلی دفعہ جو دیکھا جبریل امین نو اللہ دے محبوب پیغمبر تھوڑا جا گھبرا گیا, تھوڑا جا گھبرا گئے, جسم تے کب کبھی تاری ہو گئی, گھبراہٹ تاری ہو گئی. میرے پیغمبر اس حالت اندر گھر پہنچ گئے تے گھر دا دروازہ داخل دیاں فرمایا زملونی دسرونی زملونی دسرونی. خدیجہ کمبل بچھا دیو نا, بستر لگا دیو تے مینوں کمبل اڑا دیو. زملونی اس چادر نو کہندے نے جڑی اوپر لئی جائے, دسرونی اس چادر نو کہندے نے بستر بنایا جائے. محبوب علیہ السلام فرماتے ہیں خدیجہ بستر بنا دیو تے مینوں کمبل اڑا دیو, میں آرام کرنا چاہنا. سنو کائنات دے لوگو دنیا والےو, فلماں تو لب سٹوریاں نہ لبیا کر, فلماں تو زندگی دے اصول نہ لبیا کر, انہاں گوریاں کول زندگی دے اصول نہ لبیا کر. ادھر دیکھ زندگی گزارن دے اصول تے ہوئی ٹھنڈ بن کے نہ بستر لگا دیتا گیا ہے. میرے پیغمبر نے آرام کیتا تے میرے ماما پیرا میں ایک سبق ملتا پیا ہے نا. نبی پاک علیہ السلام گھبراہٹ دی حالت اندر آئے تے ماں خدیجہ نے جلدی جلدی بستر بچھا دیتا. یہ نہیں پوچھا سونیا تانوں ہویا کی مسئلہ کی بنیا, نا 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 اے ٹینشن ودھانا نہیں گل ہوندی ہے. جنہ آکھیا کہ انہاں کرتے ہو باقی گلاں بعد اندر. میرے پیغمبر صلوات و سلام نے آرام کیتا, تھوڑی دیر نبی پاک ریسٹ کیتی. ماں خدیجہ اگے بڑھیاں, اگے بڑھ کر عرض کردیاں نے میرے محبوب محمد, میرے محبوب محمد. ادھر دیکھو, ادھر دیکھو میرے محبوب محمد. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. کائنات دا بہترین جوڑا میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم. سونیا گل تے دسو گل کی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے خدیجہ مینوں اپنی جان دا بھی خطرہ محسوس ہون لگ پیا ہے. انج لگدا ہے میری جان نو مینوں کوئی مسئلہ بن جانا ہے. یعنی اللہ دے محبوب پیغمبر اتنے گھبرائے ہوئے نے نا. تے ماں خدیجہ نے گو کی آکھیا واہ ماں خدیجہ تیری عصمت تو صدقے جاواں, تو کائنات دیاں عورتاں نوں ڈھنگ دس دتے زندگی گزارن دے. پیغمبر صلوات و سلام دی گھبراہٹ ویکھ کے ماں خدیجہ کی فرماندیاں نے انکا لا تصل الرحم, انکا ہے دل جتن لگیاں نے, ہے دل جتن لگیاں نے. انکا لا تصل الرحم, انکا لا تریفاں رہیاں تریفاں رہیاں. اور میرے نبی نے فرمایا ہے کوئی بندہ تہاڈے منہ تے تہاڈی تعریف کر دے اونوں کیا تیرے منہ تے مٹی پے جائے, میری تعریفاں میرے منہ تے کیوں کرنا ہے. لیکن جدوں کوئی یار اپنے خامد دے منہ تے دی تعریف کر دے بھی ارشد دا رب تے تے راضی ہو جاتا ہے. اللہ کو اکبر. ایتھے کرے کون, ایتھے تے سپیشل کلاس دتی جاندی ہے نا نہیں نا. خامد دی تعریف نہ دے منہ تے کرینے تے چوڑا ہو جائے. اللہ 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 میں کوئی حیدر تعریف ہو رہی ہے وچ لکھیا بخاری دے کو پڑھیا پڑھیا تے کسے عورت نو فرصت ملے واٹس ایپ تو تے فیس بک تو تے ٹک ٹاک تو لکھیا دے بخاری تے انکا لا تصل الرحم, انکا لا تصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضیف وتعین علی نوائب الحق. نانا محبوب گھبراؤ نا, نانا میری جان محمد گھبراؤ نا, نانا میرے جگر محمد گھبراؤ نا, پریشان نہ ہو میرے محبوب. انکا لا تصل الرحم, تسی صلہ رحمی کرن والے ہو, تسی مجبوراں دا سہارا بنن والے ہو, تسی غریباں دی امداد کرن والے ہو, تسی نیکی دے کماں دے وچ مددگار ثابت ہون والے ہو. کماندے تسی او کھاندے غریب نے, کماندے تسی او کھاندے یتیم بچے نے, کماندے تسی او کھاندے بوڑھے لوگ
فرماتے ہیں وَتُقْرِ الضَّعِيفَ سوڑیا تسی تے مہمان نوازی کرنے والے ہو میں تواڈی بیوی گواہی پئی دینی ہوں میں تواڈی بیوی گواہی پئی دینی ہوں کلا واللہ لا یخزیک اللہ ابدا یخزیک اللہ ابدا میری جان محمد میرے محبوب محمد میں اللہ دی قسم چک کے کہنیاں رب تواڈے جہاں بندیاں نو کدی ضائع نہیں کریا کردا نبی پاک فرماتے نے اللہ خدیجہ دا بھلا کر دے وے خدیجہ دی زبان چوں گل نکلی مینوں سکون آ گیا لتسکنوا الیہا لتسکنوا الیہا میرے نبی کلیاں بیٹھیاں فرمایا کرتے سن خدیجہ خدیجہ ہی سی خدیجہ خدیجہ ہی سی ایک دن ساریاں آکھیا سونیا اسی بھی تے تواڈیاں بیویاں واں خدیجہ خدیجہ کردے رہندے ہو فرمایا نا نا خدیجہ خدیجہ ہی سی میں شارجہ کردیاں نے محبوبہ گل دی تے سناؤنا فرمایا جدوں سارے مکے دے لوگ مینوں گالیاں کردے سن تے خدیجہ ہاتھ چک کے دعا کریا کرتی سی خدیجہ خدیجہ ہی سی جدوں لوگ اپنا مال میرے کولوں لکا لیندے سن خدیجہ اپنا تجارت دا سارا مال میرے قدماں وچ ڈھیر کر دیا کرتی سی خدیجہ خدیجہ ہی سی عائشہ میں گھروں نکلنا کسے نے مینوں مارنا کسے نے پتھر مارنا کسے نے کچھ مارنا تے زخم لگ جانے میرے بدن تے جدوں میں شام نو گھرے ورنا نالے خدیجہ نے دلاسے دینے تے نالے میرے زخماں دی اپنے لب رکھ کے محبت دیاں پٹیاں کر دیا کرتی سی